بلا تاخیر شیر ربانی وارث منبر یزدانی شہید رحمت اللہ علیہ حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی انشاءاللہ تعالی اپنے خیالات دا اظہار فرمان گا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو، الحمدللہ جامعہ دارالقرآن دا سالانہ عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق بڑی محبت دے نال اس جگہ تشریف فرما ہو اور اللہ ذوالجلال دی توفیق اور او دے فضل نال جماعت دے نوجوان مبلغ مقرر اور خطیب حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب حافظہ اللہ اور حضرت مولانا قاری زاہد عمران حقانی صاحب انہاں دے رفقا، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ الحمدللہ ہر سال بہت سارے بچے اللہ دے قرآن نو اپنے سینے دے اندر محفوظ کر دینے جمع کر دینے اور پھر اس مالک دی توفیق نال کتاب و سنت دیاں انہا کرنا نو دور دور تک پھیلایا جا رہے ہے۔ رب العالمین اپنی خاص رحمت اور فضل دے نال اس ادارے نو دن دگنی رات چوگنی ترقی نصیب فرمائے اور انہوں رہندی دنیا تک آباد فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، میں انشاءاللہ الرحمن تواڈا زیادہ امتحان نہیں لینا چاہتا، بڑے اختصار دے نال جو میرے ذمہ عنوان وفات-un-نبی دے حوالے نال لگایا گیا، میں انشاءاللہ الرحمن تواڈی خدمت دے اندر پیش کرن دی کوشش کراں گا۔ آئیے ذرا اللہ ذوالجلال والی کرام دے
قرآن دے الفاظ دے غور فرمانا اور اے بات اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو کہ اس دنیا دے اندر بڑے بڑے امیر آئے، بڑے بڑے وزیر آئے، بڑیاں بڑیاں عظمتاں والے آئے، شانہ والے آئے، اعلیٰ مقام والے آئے، اچھے منصب والے آئے میرے بھائیو، لیکن جو بھی اس دنیا تے آیا بالآخر احکم الحاکمین دے دربار دے اندر واپس جان واسطے آیا۔ اور جدوں ساری کائنات دے امام آمنہ دلال جناب محمد ذرا پیار محبت نہ کہہ دو صلی اللہ علیہ وسلم، آپ اس دنیا تے جلوہ گر ہوئے، آپ تشریف لے آئے تو رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام نو بھی اس بات کو آگاہ فرمایا اور قرآن دی زبانوں اعلان کر کے سنایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے انکا میتن انکا میتن وانہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ سونیا محبوبہ ایک وقت آنا انکا میتون وانہم میتون، اینا تو اڈیاں دشمنہ بھی دنیا تو ٹر جانا، اینا نو بھی موت آنی ہے اور محبوب سونے ایک ویلا آنا تساں بھی اپنے مال کے حقیقی دے گول تشریف لے جانا۔ اور اس بات تے مکے والے بھی صرف مکے والے ہی نہیں، دنیا دے اندر بسنے والا ہر انسان اس بات نو جاندہ تے پہچاندہ۔ اللہ ذوالجلال والاکرام دا نظام ایوے دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں جیڑا موت کولوں بچیا ہوئے، یہ دے اندر تے کسے نو اختلاف نہیں، مرن ویچ نہ یہودیاں نو اختلاف ہے، مرن اندر نہ عیسائیاں نو اختلاف ہے، مرن اندر نہ سکھاں نو اختلاف ہے، مرن اندر نہ مجوسیاں نو اختلاف ہے، کوئی اختلاف نہیں، البتہ مر کے دوبارہ اٹھن دے اندر اختلاف ہے۔ اور پیارے پیغمبر علیہ السلام آپ دے سامنے ایک ہوئی تے پیغام، پیارے پیغمبر دے سامنے ایک ہوئی گال لے کے ایک بدبخت آیا انج سامنے آکے کھلوتا، ایک پرانی جے بسیدہ جے سکی سڑی ہڈی لے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آکے کھلوتا تے پتا کی آندہ آندہ میں یحیی العظام وہی رمیم، میں یحیی العظام وہی رمیم، اسی ساریاں تیریاں گلہ مننے تو آنے مر جانا تے اسی بھی مننے مر جانا ہے، پر آجڑی اگلی گل آنے مر کے قبران چو دوبارہ اٹھایا جانا، اے گل ساڑی سمجھ ویچ نہیں آؤندے، رول گیا بندہ مٹی دے اندر ہڈیاں خاک نال خاک ہو رہی آنے، اینا سکیاں سڑیاں اینا بسی
گسیدہ ہڈیاں نو والا دوبارہ کون زندہ کرے گا؟ اور قرآن اعلان فرما رہا، اللہ فرماندے نے وَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقًا قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ قُلْ يُحْيِيهَا الَّذِي أَنشَأَهَا أَوَّلَ مَرَّةٍ وَهُوَ بِكُلِّ خَلْقٍ عَلِيمٌ۔ اللہ فرماندے نے سونے آج اے ساڑھے واسطے مثالاں بیان کر دینے بیار، حالانکہ اینا بے وقوفانوں پتہ ہی نہیں، اور جیڑا رب پانی دی بوند تو ایڈا وڈا وجود بنا سکدا، ہڈیاں دے ٹانچے تو بنانا تے بڑا ہی او دے واسطے سوکھا۔ اور لاہوریوں کدی اندازہ تے کرو نا، اپنے مالک دی کاراگری تے لوگ پتھراں دے بت بنا لیندے نے، لوگ مٹی دے بت بنا لیندے نے، لوگ لوہے دے بت بنا لیندے نے، لوگ پلاسٹک دے بت بنا لیندے نے، لوگ سونے تے چاندی دے بت بنا لیندے نے۔ مینوں رب ذوالجلال دی قسم ہے، اور پانی دی پلیٹ تو اگر اتنا بڑا وجود بنا سکتا تے عرش والا خدا ہی بنا سکتا۔ تکبیر، عظمت رب العالمین، عظمت مصطفیٰ، شیر ربانی قاری محمد حنیف صاحب ربانی۔ اللہ ذوالجلال فرماندے نے قل یحییہا الذی انشأہا اول مرہ وہو بکل خلق علیم۔ بھلا سونےوں کدی اے دے وچ بھی اختلاف ہویا، دور نہ جا، جہاں کدی اپنے گھروں نکلن دی کوشش کریا کر، اپنے گھروں نکل کے بازار دا رخ کرنا، اپنے گھروں نکل کے مارکیٹاں دا رخ کرنا، اپنے گھروں نکل کے جناب کلباں دا رخ کرنا ہے۔ اور لاہوریا کدی رب دا واسطہ ہی، کدی گھر دی چار دیواری چو نکل کے قبرستانہ دا رخ بھی کریا کر، کدی قبرستان دے ویرانیاں بھی نظرہ ماریا کر، آبادیاں ویرنا گلبرگ دیاں مارکیٹاں دے اندر جانا، اور کدی میانی صاحب دا بھی رخ کریا کر، کدی قبرستانہ دا بھی رخ کریا کر، اور نظر مار جا کے اللہ میں تیرے پاک پیغمبر دے فرامین نے گرامی تو قربان جاواں۔ اور بڑی پیاری گل خطیب پاکستان اللہ تیری قبر نو منور فرمایا کر دے سر، چل وے قبر دی وادی نو، اور کدی اتھوں دا بھی چکر لا، مارکیٹیں چ پھرن والے کدی قبرستانہ دا بھی چکر لگایا کر، چل وے قبر دی وادی نو، آبادیاں دی بربادی نو، چھڑ دنیا دے غم شادی نو، اے سارا ہی ہیرا پھیرائے، میرے ویر مسافر سوچ ذرا، اس جگ دا کوئی پھیرائی، ایتھو نظر بچا کے ٹر چلیے، ساڑا اگے سفر لمیرائی۔ تے گل بڑی پیاری کر دینے، قبران دے ٹیر او چیرے نے، قبران دے ٹیر او چیرے نے، دس تھلے وس دے کیڑے نے، قبران دے ٹیر او چیرے نے، دس تھلے وس دے کیڑے نے، کچھ تیرے نے کچھ میرے نے، کچھ
کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دا ڈیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا اے اور جا کدی خیال کر خان ایتھے کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی ایتھے کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر ٹورے نی کتے پائیاں وچ نہ کھڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرائی اور بے کدی دھیان نال کتے بچے روندے مامانو کتے بچے روندے مامانو ماما دیاں ٹھنڈیاں چھاوانو کتے پینا رون پیراوانو ماں روندیے خالی ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرائے اللہ فرماندے نے سونیا اعلان کر دے انکا میتون وَإِنَّهُمْ مَيِّتُونَ ثُمَّ إِنَّكُمْ يَوْمَ الْقِيَامَةِ عِنْدَ رَبِّكُمْ تَخْتَصِمُونَ آمینہ دلال علیہ السلام دی ذات گرامی جدوں آپ جیسی ہستی آپ جیسی شخصیت دی کیفیت حالت میرے پاک پیغمبر علیہ السلام انج اپنے گھر تشریف لے آئے نے اور ساڑی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمان دیا نے اور میرے آقا تے جدوں قرآن دی اے سورت نازل ہوئی نا اللہ ذوالجلال فرمان دینے سونے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا میرے آقا فرماتے نے اے سورت جدوں نازل ہوئی تے انج لگدا پیغام موت آگے آئے انج لگدا جویں موت دا سنیہا آگیا اللہ اللہ اور واقعاتانی میرے پاک پیغمبر علیہ السلام انج دی گفتگو فرمایا کر دے اسی آنے آنا لو جی فلانا بندہ فوت ہو گیا اجے ہونتے ایتھے کھلوتا سی اجے ہونتے اوتھے بیٹھا سی اجے ہونتے نماز پڑھ کے گیا اجے ہونتے جناب وضو کر کے آیا اجے ہونتے دکان تو اٹھ کے آیا اجے 10 منٹ ہوئے نے مارکیٹ جو واپس آیا فوت ہو گیا آندے نے گلہ ہی اجدیاں کردہ سی جی میں دنیا تے جان والا بندہ کردہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام انج دے آثار نمایاں ہو رہے نے جابدہ آقا زیادہ دیر دنیا تے نہیں تشریف رکھنگے اور ایک ہوئی وجہ ایک دن میرے پاک پیغمبر علیہ
السلام تشریف فرمانے آپ فرماندے نے صحابیوں جی اللہ دے پیارے پیغمبر جی فرمایا انج کرو نا اگر میرے کولوں کسے تے کوئی زیادتی ہو گئی ہوئے حالا میرا مسلک تے میرا عقیدہ نبی کسے تے ظلم کردہ نبی کسے تے زیادتی کر دے میری سرکار کسے تے زیادتی نہیں کر سکتے آپ فرماندے نے میرے والوں کسے تے زیادتی ہوئی ہوئے آج دنیا تے ہی میرے کولوں بدلا للہ کل قیامت دے دن اللہ دے دربار ویچنا پوچھے آدھے اللہ ذرا اندازہ کرو ہاں کیسا منظر ہوئے گا کیسا دردناک ماحول بنیا ہوئے گا تے انج ایک مجمع چو بندہ اٹھ کے کھلو گیا آندہ سونے محبوبہ میں تو آڈے کولوں بدلا لینا تو سامنو چھڑی ماری سی میں بدلا لینا چاہنا ہوا صحابہ بھیندے نے اور کیڑا بندہ جڑا اللہ دے پاک پیغمبر کولوں ہی بدلے لین لگ پہ آئے اے تے او نبی دے پروانے نے کہ جڑے نبی دے پسینے دی جگہ تے اپنی گردنہ دا خون پیش کر دیندے نے ایک کیڑا بندہ جڑا اللہ دے نبی کولوں ہی بدلے لینا چاہندہ لاہوریو ذرا تصور دی نظر نہ ویکھو میں تے سوچ رہا سا ادھروں صدیق آندے ہونگے یار میرے کولوں بدلا للہ عمر فاروق آندے ہونگے میرے کولوں بدلا للہ عثمان و حیدر فرما رہے ہونگے یار ساڑھے کولوں بدلا للہ ادھروں حسن تے حسین اٹھ کے آندے ہونگے یار ساڑھے کولوں بدلا للہ نانا جینوں کو جنا آکھیں او بندہ کھیڑے ہی پہ گیا آندہ میں تے بدلا لینا تے پیارے محمد کولوں ہی لینا ہے صلی اللہ علیہ وسلم اور دنیا دے اندر بڑے بڑے لیڈر بڑے بڑے قائد بڑے بڑے راہبر تے رہنمان اللہ ذوالجلال دی قسم میں ساری کائنات دے لیڈر اپنے محبوب دی جتی دے خاک دے ذرے تو قربان کرانتے حق نہیں ادا ہو سکتا میرے پاک پیغمبر علیہ السلام نے اے نہیں آکھیا بیجا تینوں سمجھ ہی نہیں آیا بڑا بدلے لینا لا اے نہیں آکھیا آپ فرماندے نے پروانیاں آجا میں ہی بدلا دے لئی تیار گالے تھے نہیں مکی انہیں گال اگے ودا دیتی ہے کہن لگا حضرت جدو تسا منو چھڑی ماری سی ادو میرا جسم ننگا سی محبوب تواڈے جسم تے قمیض تے کرتا مبارک ہے کسے ماں دے لال جنہ حوصلہ اور ہے دنیا دے کسے لیڈر دے اندر اینی جرت تے اخلاقی ہمت ہوئے ہندہ ساڑھے ارگا ہندہ چوکے نو بار سٹو روندہ بدلے لینو بہت ہی سرتے چڑھ دا جاندہ نرمی کی دیئے تے سرتے ہی چڑھ دا جاندہ نا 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 کائنات امام نے انج نبوت والے کرتے نو پیچھے ہٹایا آپ فرما دینے پروانیاں آؤ ہنتے بدلا للہ اللہ ذوالجلال دی قسمیں سوٹی پران سوٹ دیتی ہے تے میرے پاک پیغمبر دے جسم مبارک نال چمٹ گیا آمینہ دے لال دے جسم نو چمی جاندہ بوسے دئی جاندہ نالے چمی جاندہ نالے روئی جاندہ نالے چمی جاندہ نالے روئی جاندہ عرض کردہ سونیاں بدلا لینا مقصود نہیں سی اے میں دل وچ خیال آیا کسے نہ کسے بہانے میرا جسم نبی دے مبارک جسم نہ لگ جا اللہ اے دی برکت نال میرے تے جہنم دی آگ نو حرام فرما دے وے
میرے پاک پیغمبر علیہ السلام انج جویں دنیا تو جان والا بندہ گفتگو کردا، آپ فرماندے نے صحابیوں ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا، او چاہے تے دنیا تے رہ لے، چاہے تے اپنے رب کول چلا جائے، رب نال ملاقاتاں کر لوے، تے اس بندے نے اللہ کول جان نو پسند فرما لیا۔ میرے پیارے صدیق دیاں اکھاں ڈول پئیاں نے، چھم چھم ترب ترب آنسو زمین تے ڈگ دینے پیا۔ میرے پاک پیغمبر دے دیگر صحابہ کہن لگے ابو بکر یار ایویں گلے واتے رون لگ پئینا، اللہ دے نبی تے کسے عام بندے دی گل کر دینے پیا، ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا۔ اللہ دی قسم ہے ابو بکر نو ایویں تے نہیں نہ ہمراز نبوت آکھیا جاندا۔ ابو بکر فرماندے نے ساتھیو او کیڑا ایڈا بڑا بندہ ہو سکدا جنوں اللہ موت وچ اختیار دے، او تے خود آمنہ دے در یتیم دی ہستی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام انج دی گفتگو فرما رہے ہیں، اور بلاخر او ویلا قریب آیا جدو میرے پاک پیغمبر علیہ السلام بیماری کیفیت آپ نو بیمار بخار دی شدت حضور علیہ السلام جمیں جمیں دن گزر دینے پہ بخار دی شدت دے اندر اضافہ ہندہ جاندہ، بخار بھادا جاندہ، نکاہت بھادی جاندی ہے۔ پیارے پیغمبر علیہ السلام روز ہی پوچھ دینے آج کی دیواری ہے، آج کدے کار ٹھہرنا، آج میں کدے کار ٹھہرنا ہے۔ مطلب کی سی میرے پیغمبر سیدہ عائشہ دے کار رہنا چاندے نے، امی عائشہ میں تیری عظمت و قربان جاواں، اللہ نے قیامت تک واسطے تیرے حجرے نو نبی دا مسکن بنا دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی طبیعت آپ دی نکاحت اندر زیادہ اضافہ ہندہ پیا، اینج پیالہ پانی دا بھر کے نا میری سرکار نے اپنے کول رکھیا ہویا۔ پیارے پیغمبر پانی دے برتن دے اندر اپنا ہاتھ مبارک ڈال دینے، اپنے چہرہ انور تے مل لین دینے، پھر پانی چ ڈال دینے، پھر چہرہ انور تے مل لین دینے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو ویکھیا تے سیدہ فاطمہ دیاں اکھاں ڈل پیندیاں نے، فرماندیاں نے واہ کربا آوا، آج میرے ابو جی نو کنی تکلیف ہے، آج میرے ابو جی نو کنی بے چینی تے پریشانی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ ساڈی اماں جان سیدہ عائشہ فرماندیاں نے جدو میرے پاک پیغمبر اپنا دنیا دا سفر مکارا نے، آپ سفر آخرت روانہ نے، اماں جی فرماندیاں نے فی بیتی وفی یومی وَرَأْسُهُ بَيْنَ سَحْرِي وَنَحْرِي، جدن اللہ دے پاک نبی دنیا تو رخصت فرما رہے سن، او دن کاروی میرا سی، گل قسمت دی ہے، او دن کاروی میرا سی، او دن واری بھی میری سی، تے او دن چولی بھی میری سی۔ گھر بھی میرا، واری بھی میری ہے تے چولی بھی میری ہے۔ اماں جی عائشہ اینج پڑھ کے نا میرے آقا دم کریا کرتے سر، اذہب الباس رب الناس
ناصر واشف انت شافی لا شفا الا شفا کا شفا اللہ یغادر سقما یا تے اپنے ہتھاں تے دم کر کے یا اللہ دے پاک پیغمبر دے ہتھاں تے دم کر کے انج آپ دے جسم مبارک تے ملن لگیاں نے تے میری سرکار نے سیدہ دے ہاتھ نو روک دیتا آپ فرما دے نے عائشہ بس کر دعا دے ویلے گزر گئے نے عائشہ بس کر دعا دے ویلے گزر گئے نے عائشہ دعا دیاں کڑیاں بیت گئیاں نے میں تے اپنے رب دی ملاقات دا انتظار کر رہا ہوں اللہم بالرفیق الاعلی ادھرو جناب جبریل آئے نے آکے عرض کر دینے سونیا بار دروازے تے ملک الموت آکے کھڑائے ملک الموت نو آڈرے وے ہر کار بغیر اجازت دے چلا جاندہ انہوں کسے کولو اجازت لین دی ضرورت نہیں پر اے اللہ دے پیارے نبی جی ملک الموت نو رب نے آڈر فرمایا خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا خبردار میرے محبوب دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا سونے بار ملک الموت کھڑائے اجازت دیو تے اندر آ جا تے سونے ایک رب دا پیغام بھی سن لو اللہ دا سنیہا بھی سن لو اللہ فرمان دے نے سونے دنیا تے رہنا چاندے ہو تے ساڑھے والوں اجازت تے جے آنا چاندے ہو تے اللہ تواڈی ملاقات دا انتظار فرما رہے نے آپ فرما دے نے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں ادھرو سیدہ فاطمہ آکے عرض کر دیا نے ابو جی انج لگ دا جی میں کوئی بار بار دروازہ ہلان دا انج لگ دا جی میں کو کسے پینڈ دا بندہ جی میں کوئی کسے پینڈ چو آن والا تو اڈیاں بیمار پرسیاں کرنا چاندہ سونے محبوبہ تو اڈا پتہ لینا چاندہ ہے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی نائی کرے یتیم جو بال آیانے آج کرن تو سانو آیا آج کرن تو سانو آیا اے ماپیاں کولوں بال آیانے اے ماپیاں کولوں بال آیانے تے لے جا زور لگا کے آج منو تینو بیٹی پیاری اے وقت بیٹھا من آیا میری یہ بیٹی ہے تینو نہیں پتا آج تیرے ابو دے دروازے تے کون آیا آج عائشہ حفصہ زینب طاہر اے بیوہ کر دکھلاسی آج حسن حسین نواسے میتھوں اے جدا کرامن آیا تے بیٹیے تیرے ابو دے دروازے تے والا کون آیا اے آباد کو نندائی قبران جا کتے قبرستانہ نو نظر مار اے آباد کو نندائی قبران تے کردائی شہر اجاڑا موت پیالہ
پلاوے سبنا اج مینوں پلاون آیا میرے پاک پیغمبر علیہ السلام اینجا بنا ہاتھ مبارک بلند فرمایا اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی اچانک نا اماں جی عائشہ فرمان دیا نے میرے نبی دا ہاتھ ہولی ہولی زمین دی طرف آن لگ پیا تے میں جلدی نہ اپنے محبوب دا ہاتھ مبارک پکڑ لیا میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گیا نے میں سمجھ گئی آج حسنین دے نانا جان چلے گیا نے میں سمجھ گئی آج مدینہ ویران ہو گیا ہے میں سمجھ گئی محبوب وفات پا گیا نے انا للہ و انا الیہ راجعون مدینے دے اندر کوہرام مچ گیا ہے عمر جیسا بہادر انسان مسجد نبوی دے دروازے چ کھڑے نے فرمان دے نے جن نے اے آکھیا اللہ دے نبی فوت ہو گیا نے میں تلوار نہ لوٹی گردن ہی اڑا چھڑا گا لوکاں نے جا کے دسیا انہاں آکھیا ابو بکر عمر نو آ کے سنبھالو حالات سازگار نہیں ابو بکر اللہ تیرے تے کروڑا رحمتہ نازل فرمائے تو اسلام دی کشتی نو بمر دے اندر جدو پئی او سنبھالا دیتا تو اسلام دی تاریخ نو سنبھالا دیتا میرے صدیق آئے اے جو عمر دے کندے تے ہاتھ رکھیا آ فرمان دے نے عمر گالتے سن عمر حوصلہ تے کر عمر ٹھنڈا تے ہو عمر اپنی گال کری جا رہنے تے سوچے بھئی شدت غم ابو بکر سدھے ممبر رسول تے چلے جاندے نے خطبہ پڑھیا تے فرمان دے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتلن قلبتم على آقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا پیارے صدیق نے خطبہ پڑھیا تے قرآن دی آیت پڑھیے عمر آندے نے ابو بکر اللہ تیرے تے رحم فرمائے مینوں انج لگدا پیا جویں اے آیت نازلی اج ہوئی ہے اللہ اللہ کو 3 دن میرے آقا دا جسد انور اما جی عائشہ دے حجرہ مبارک دے اندر پیارے صحابہ آندے رہے تے پیغمبر علیہ السلام تے درود و سلام پڑھ دے رہا جویں عام ساڑھے جنازے پڑھے جاندے نے بندہ فوت ہو گیا مولی صاحب نے جنازہ پڑھایا شیخ الحدیث صاحب نے جنازہ پڑھایا مفتی صاحب سے علامہ صاحب نے جنازہ پڑھایا ایج میرے پیغمبر علیہ السلام دا جنازہ نہیں پڑھیا گیا کیوں وہ جنازہ پڑھیا جاندہ گناہ کاراں دا جنازہ پڑھیا جاندہ خطا کاراں دا جنازہ پڑھیا جاندہ سیاہ کاراں دا میرا نبی گناہگار ہے ہی نہیں نبی دا گناہ بولو ہے ہی نہیں اس واسطے میرے پاک پیغمبر دے بس درود و سلام دیاں بارشاں برس دیاں نے پہیاں بیلا آخر میرے پاک نبی نو قبر دے اندر اتارے آگیا لاحت دے اندر رکھے آگیا تے سیدہ فاطمہ فرما رہی نے یا انسو اتابت انفسکم ان تحسو
علی رسول اللہ التراب وے انس تو اڈا کیویں جی کیتا تو ساں پوک پر پر کے مٹی دے میرے ابو جی تے پا دیتے نے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڑ آئے وے ایڈا سونا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے وے تسین تے ہے سو پاک نبی تو جانا کول کماندے پھر کیویں یار یارانو اندر خاک چھپاندے سن سن زاری ذکر نبی تھی آنکھیاں نیر بہامن لاچار تمامی اگوں تے اے جواب سنامن اے فاطمہ کچھ نہیں رہ گیا واسے اساڈے کچھ نہیں رہ گیا واسے اساڈے کچھ نہیں رہ گیا واسے اساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گیا تے بھول گئیاں تقریراں رب دے قرآن دا فیصلہ اٹل ثابت ہو رہا اللہ فرماندے نے انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون سونیا ایک وقت آنا تو آڈیاں دشمنہ تو آڈیاں مخالفاں مر جانا اور مر کے رب دے دربار چ پیش ہونا اور محبوب ایک وقت آنا تو ساں بھی اپنے خالق مالک اپنے داتا حقیقی دے دربار دے اندر تشریف لے آنا فیصلے قیامت نو ہونے نے محبوب علیہ السلام جیسی عظیم ہستی آپ اس دنیا تے صدا نہیں رہا میری تو آڈی کیا حیثیت ہے اللہ منو تے تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہدو اللہ الہ الا انت استغفرک و اتوب الیک بیماراں واسطے صحت دی دعا فرما لو ساڑھے بھائی محترم قاری حفیظ الرحمن عامر صاحب حفظہ اللہ انہ دی اہلیہ محترمہ سخت بیمار نے انہ واسطے خصوصاً دعا فرمانا اللہ انہ نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے بزرگان دی ہمشیرہ بیمار نے اللہ انہ نو بھی صحت عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم وصلی علیہ عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما میرے مولا تمام بیماروں اپنی رحمت نال شفاء کاملہ نصیب فرما
اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما شاہاں بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا مولا اپنی توحید دی سمجھ عطا فرما یا رب العالمین رات اختتام دے قریبے مولا ساری رات تیرے بندے تیرے حضور بیٹھے نے مولا اپنے فضل نال سارے دیاں خالی چولیاں نو بھرپور فرما اللہ ساڈے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما اللہ ساڈیاں جائز حاجات نو پورا فرما میرے مولا ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما یا رب العالمین آصف ربانی انہ دے رفقا اللہ انہ دیا محنتاں نو قبول فرما اس ادارے نو تا قیام قیامت آباد فرما رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین